اچھا دوستو، ایہہ نیں آسٹریلیا دے 55 ڈالر، ایہہ 50 دا تے ایہہ 5 دا، 55 ڈالر۔ ایہہ میری ہیگی اے آسٹریلیا جدوں میں گیا سی تے پہلے دن دی تنخواہ ہیگی اے۔ میں 9 کہ 10 گھنٹے کم کیتا سی تے 55 ڈالر مینوں ملے سن۔ میں اج وی سنبھال کے رکھے نیں۔ ایہدے نال نال دوسرے ہتھ دے وچ ہیگے نیں میرے 45 یورو، 10-10 دے چار نیں تے اک ہیگا 5 دا۔ 45 یورو ایہہ نیں۔ ایہہ میری یورپ چ فرانس دے وچ پہلی دیہاڑی سی، ایہہ اوہدے پیسے نیں۔ ایہہ آسٹریلیا دی میں دیہاڑی اج وی سنبھال کے رکھی اے تے ایہہ فرانس دی سنبھال کے رکھی اے، یورو نیں۔ ایہہ ڈالر، ایہہ یورو۔ اچھا، میں جدوں آسٹریلیا گیا، اوتھے جا کے جناب میں دوسرے دن ای مینوں اک عارضی طور تے کم لبھا کہ مصالحے پیک کرنے نیں، تے میں 9 گھنٹے اوہ کم کیتا اور مینوں فیر شام نوں اوہ جیہڑا اک ہندو مالک سی، اوہنے آکھیا جی ایدھر آؤ۔ مینوں اوہنے آکھیا کہ توں کل آؤنا اے کہ نہیں؟ میں آکھیا جی ہلے کوئی پتہ نہیں ہیگا۔ اوہنے آکھیا آ جائیں، کم کرنا اے تے آ جائیں، تینوں کیش ان ہینڈ کل وی مل جائے گا۔ مینوں اوہنے 55 ڈالر دتے تے میں جناب، اوہ میرے واسطے بڑے پیسے سن۔ ایہہ جناب بڑی پرانی گل اے۔ اور اودوں فیر میں جناب جیہڑا نا ایہناں نوں ہلے تک سنبھال کے رکھیا اے۔ دوسرا جیہڑا میرا 45 یورو، ایہہ فرانس دے وچ میں کم کیتا سی، اوتھے میں ویڈیو بنانی سی تے منڈے آہندے نیں کہ ساڈے نال چلو، کم کرو، تہانوں پتہ لگے گا کہ اسیں ایتھے مزدوری کی کرنے آں، باتیماں دا کم۔ حالانکہ میں شیف ہیگا واں، میں کم نہیں کردا باتیماں دا۔ اوہناں آکھیا تسیں ساڈے نال مزدوری کرنی اے تے اسیں تہانوں شام نوں دیہاڑی داں گے تے نال ویڈیو بنا لیو۔ اودوں میں گیا اوتھے تے جناب اوتھے جا کے باتیماں دا کم جیہڑا نا اوہ میں سارا دن دیواراں دے نال اوہ پیپر کھچ کھچ کے لاہندا رہیا۔ کدی میں گلا کر لاں اوہدے نال، پمپ دے نال، جس طرح سپرے مشین نہیں ہوندی اے پنڈاں چ کری دی اے، پچھے ہوا بھر کے تے پلاسٹک دی، ایسے طرح ای سپرے گن ہوندی اے، اوہ چ پانی بھر لئی دا تے دیواراں دے اُتے پرانا پیپر لگا ہوندا اے، وال پیپر، اوہنوں لاہنا ہوندا اے۔ اس توں بعد اوتھے فیر دوبارہ وال پیپر یا رنگ کرنا ہوندا اے۔ اوہ میرا کم سی۔ سارا دن میں جناب اوہ وال پیپر سارے گھراں دے کمریاں چوں لاہندا رہیا، کدی پوڑی نال۔ فیر مینوں شام نوں جیہڑا پترون سی، بڑا اچھا منڈا سی منڈی بہاؤالدین دا، اوہنے مینوں پیندڑی جیہڑے نا 45 یورو دتے۔ کہندا جی 40 یورو یا 35 یورو نویں بندے نوں دئی دے نیں، تے بیگ صاحب تسیں اج ساڈے نال پیار دے نال آئے او، ویڈیو بناندے او پئے نالے، تے نالے تہاڈی پہلی دیہاڑی اے، پہلی مزدوری اے، تے ایہہ لو تہانوں پنج ودھ داں گا۔ تسیں یقین کرو کہ مینوں اینی خوشی ہوئی، کیونکہ اوہ میرے ہڈاں دے وچوں دی کم لنگھیا سی، پسینہ سارا دن آؤندا رہیا سی۔ تے ایہہ پیسے، ایہہ میں اج وی سینے نال لا کے رکھے نیں اور میں کدی اپنا ماضی نہیں بھلیا۔ اس لئی دوستو، کدی اپنے آپ نوں، جدوں تسیں اُتے وی ٹر جاؤ، اگے وی چلے جاؤ، اپنا پچھا نہ بھلو۔ جو قوماں اپنا پچھا، اپنا ماضی بھل جاندیاں نا، اوہ ترقی نہیں جے کردیاں۔ جی، السلام علیکم ناظرین، ابھی میں موجود ہوں ڈارلنگ ہاربر کے پاس پاکستانی ریسٹورنٹ لال قلعہ۔